میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ حدیث پاک اندر آمدے میرے پیغمبر پینج کر کے ممبر تے چڑھ لگے قدم ممبر تے رکھے آؤ اور میری آقا نے زبان چو آمین آکھے آؤ صحابہ نے پوچھیا محبوب آمین کس واسطے آکھے میرے پیغمبر نے تنہ چو ایک گل دا ذکر فرمایا میری آقا فرماتے نے پہلی دفعہ جدو میں ممبر تے قدم رکھے آؤ آخر والے جبریل نے گل آکھی گئے محبوبہ جڑا تیرے تے درود و سلام نہ پڑے اس بندے تے اللہ دی لعنت ہووے تے میں آمین کہہ دیتا دوسرا تیر ممبر تے رکھے آتے کہنے والے نے آکھے آؤ جس بندے دی زندگی جندر ماں باپ بڑھاپے جندر پہنچ جان اپنے ماں باپ دی خدمت نہ کرے اس بندے تے کائنات دے رب دی لعنت ہووے میں آمین آکھے آؤ میری آقا فرماتے نے تیسری پوڑی تے میں قدم رکھے آؤ جب میں قدم رکھے آتے جبریل نے آکھے آؤ محبوبہ جیڑا بندہ جس بندے دی زندگی جندر رمضان المبارک دا مہینہ آ جاوے اور پھر رمضان المبارک دے روزے رکھ کے اپنے گناہ معاف نہ کرواوے اللہ دی لعنت ہوگی اس بندے تے میری آقا فرماتے نے میں آمین آکھیا رب دی بھی لعنت ہوگے میرے بھی اس بندے تے لعنت ہوگے جڑا بندہ رب دیاں دتیاں نعمتاں کھا کر کے اللہ دا حکم نہیں مندا رمضان دا روزہ تک نہیں رکھدا اللہ اکبر تسی جنیا کر کے بیٹھے ہو الحمدللہ روزے دار بیٹھے ہو لیکن جاؤ ہوٹنا تے جا کر کے پتہ کرو آج تیرے ملک دے اندر روزہ دار کم کھون گے تے روزے نو چھڈن والے زیادہ کھون گے اللہ اکبر اللہ رب نال وفا دا طریقہ ہے کہ میرا پروردگار تینوں نعمت عطا کرے تے تو میرے رب نال جفا کر دیا رب دا وعدہ چھڈ دے میں تو رمضان دی قدر نہ کرے تے رمضان دا احترام نہ کرے اگر اللہ نال وفا کرنا چاہنے تے پھر رمضان دے روزے رکھنے پین گے اللہ پھر رمضان اگر ادھر کل دی گل اسیا راوی دریا تے گئے مہمان آئے انہاں نوں الوداع کرن واسطے تے تین بندے امروداں دیاں ریڑیاں لائیاں تین بندے لا کے کھڑے نے لوگ کھادی جا رہے ہیں خود کھادی جا رہے ہیں برداشت نہ آیا جا کے آکھیا پیارے تسی کی پہ کر دیو روزہ رکھیا کوئی نہیں نبی کریم نے فرمایا جڑا بندہ روزہ نہیں رکھدا بندہ لعنتی ہے پیدا کرن والے رب دی قسم کہندے اسی ہے ہی لعنتی انہاں آکھیا اسی ہے ہی لعنتی ہاں یہ تے حال قوم دا اللہ اتنے بے خوف اللہ دے ڈر کرو اس راوی دے کندھے تے کھلو کر کے دریا دے کندھے تے کھلو کے جس دریا میں تو کئی لوگ تباہ ہو گئے تیرے بیخدیاں لیکن اج تو میرے پیغمبر دی سنت دا مذاق اڑایا تو آکھیا میں ہے ہی لعنتیاں اور تیرے ملک اندر میں کئی ایک دے بندے وکھا سکنا میری زندگی دے اندر گزرے نے میرے سامنے گزرے نے جنہاں نوں میں پیغمبر دی حدیث دسی ہے آقا نے فرمایا انج کرو گے تے جہنم اندر جاؤ گے اگوں اے نہیں کہندے جی بچاں گے کہندے ٹھیک ہے جی جانے تے چلے جائیے کیڑی گل ہے ویکھنا کہ جہنم دے اندر بھی جا کے اللہ اکبر اللہ اے گل تے تو تاکھے جے تو رب دا دتا کھاندا نہ ہوے جے تو رب دی پکڑ اندر نہ ہوے کائنات دا رب تینوں کھلائی جائے اتنا کھلائے کہ تینوں کمی کسے گل دی نہ آئے رات نو سوویں تے رج کے آسماناں تے رب دیاں نعمتاں کھا کر کے کہ تو نہ رب دا حکم مننے نہ میرے پیغمبر دا حکم مننے یاد رکھ کائنات دا رب انج دے بندے نو کبھی معاف نہیں کرے گا وہ بندہ لعنتی ہے جا میں اعلان کہنا چاہنا وا میرا پیغام پہنچا جا کر کو نہ بے روزگاراں نو جڑے رمضان اندر روزے نہیں رکھدے اللہ دی قسم وہ لعنتی نے اگر انہاں دے کول کوئی شرعی عذر موجود کوئی نہیں بغیر شرعی عذر دے جڑا بندہ روزہ چھڈ دے پکا لعنتی ہے اونوں لعنتی میں نہیں آکھیا میرے پیغمبر دی صحیح حدیث تو ثابت ہے جڑا بندہ رب دیاں دتیاں نعمتاں کھا کر کے رب نال شرک کر دے میں قرآن اندر پڑھ کے کہہ سکنا اگر وہ بندہ بغیر توبہ کرن دے شرک کی خالق دے اندر مر گیا اللہ دی قسم رب نے جنت کوئی نہیں عطا کرنی تو رب نال بے وفائی کرے تے رب تینوں جنت دے وے تو دنیا تے بے وفا تینوں وارا نہیں کھاندا تے رب نو بے وفا کنے وارا کھائے گا آجا اللہ نال وفا کر کے دکھا پھر کائنات دا رب تینوں عزت عطا کرے گا
ترقی عطا کرے گا، شان عطا کرے گا۔